لوہڑی منگنی۔ ہاں۔ آٹا دے، شکر دے کرو، جوار دا آٹا، ایہو جیہا آ جاندا سی۔ ہاں۔ کھیڈنا کڑیاں منڈیاں کٹھے کھیڈنا، جے ہندو سکھ ہو جے مسلمان سارے اوہلے کٹھے ہی سی۔ اوہلے جس ویلے گڑا بجا، جس ویلے پارٹیشن بنیا تے سکھ اوہ کڑی کی فلانا تے سکھ بے ایمان ہویا۔ ایہناں شرارت پہلاں کیتی آ۔ تے جتھے اوہدا زور سی، کہندا کسے کسے تھاں ماں نال گلاں کردے سی۔ ایسا کھوہ دی آڑ سی تے سک گیا سی پانی اولو دے وچوں۔ تے لمے پا کے ٹوکے کر کے تے ایتھے دھونا لاہندے سی۔ نہ بڈھا ماردے سی تے نہ بچہ ماردے سی۔ یا سامنے ماردے، نہ ایہدے اکھاں چ آنسو آؤندے سی، نہ گلاں کردے، میرا پیو یا میرا چاچا سامنے میرے وڈے۔ ایہہ ہندوستان، پاکستان دے 36 ضلعے سی ایہدے پنجاب دے۔ اچھا۔ تے 36 سی کلے کشمیر دے۔ ہاں، ہاں۔ سیانے گلاں کردے سندے ہوندے سی۔ اوہ جیسے کوئی لارڈ منٹو بھین چود جیہڑا اوہ انگریز سی، اوہ بابا قائد اعظم کہندا مینوں اپنے ملک چ گورنر رکھ۔ تے بابے دے سی، میں تے تیرا اگے تیر مارن ڈیا واں۔ جو نہرو جیہڑا سی، ایہہ بڑا سیاسی ہوندا، اوہنے اوہنوں چکر دتا وی توں گورنر میں تینوں رکھنا کہ توں ایہہ ضلعے توڑ۔ اپنا امبرسر، گرداسپور، جلندھر، ہشیارپور تے فیروزپور۔ ایہہ پہلاں پنج ضلعے بولدے سی۔ سارے گلاں کردے ہوندے سی کہ پنج ضلعے پاکستان، تاں اسیں اوتھے بہہ رہے سی۔ تسیں اٹھدے نہیں سو؟ اٹھدے نہیں سی اوتھے۔ 36 ضلعے ادھے ادھے کر تے، ادھے ادھے کر، 16 16 دے تے۔ اچھا۔ اوہ جیہڑا سی کشمیر آ، اوہ ساڈے نال رلیا ہی نہیں۔ اوہ اجے تک مار کھان ڈئے نیں۔ کشمیر لگ گئی سی اودوں؟ کشمیر ہے ساڈے، کشمیر تاں اسیں پہاڑی سائی چلے، تحصیل پٹھانکوٹ، گرداسپور دے ضلعے وچ تحصیل پٹھانکوٹ، راہ جموں نوں ایہدا کشمیر نوں سی۔ باقی چفیرے نوں کتوں راہ نہیں۔ ایتھوں راہ لنگھدے پٹھانکوٹ؟ ایتھے پٹھانکوٹ نال، بالکل۔ اچھا۔ جداں ایہہ جیہڑی سی نا شکرگڑھ تحصیل، ایہہ پہلاں ساڈی گرداسپور دی سی۔ چار تحصیلاں ہوندیاں نا۔ ہاں جی۔ بٹالہ اک، پٹھانکوٹ دو، گرداسپور تن تے شکرگڑھ چار۔ شکرگڑھ چار۔ اوہ شکرگڑھ جیہڑی تحصیل سی، چک کے تے ایہناں سیالکوٹ نال لا تی۔ صرف سانوں ایہہ تحصیل آئی ہے، باقی سارے ضلعے اودھر چلے گئے۔ اودھر چلے گئے۔ اودھر چلے۔ بس بابا فیر بڑا سانوں اوہ تے تہاڈا لنگھا کے گیا آ کرتارپور۔ ایتھے ایہنوں ڈیرہ گرو نانک وی کہندے، ڈیرہ پور کہ کرتارپور ہن کہن لگے۔ ایہدا ناں ہی گرو نانک سی۔ ڈیرہ؟ ڈیرہ گرو نانک۔ ڈیرہ نانک۔ تھلے راوی سی، اتے گلی تے اتے لاری سی۔ کمانی دا ایسا پل بنیا ہویا سی۔ مینوں بڑی طرح ہوش ہے۔ ایہہ لنگھیا کہ تازہ سی کم پٹیا، یقین کر، مینوں کہندا وی توں رویا کیوں؟ اس ویلے دیکھو، اوہدے نال اس ویلے لڑائیاں سی برچھیاں دی، تلواراں دی، شبی، شبی کہندے بندے ڈھڈی مار اندرے باہر آ جاندیاں۔ اوہ کھنڈی ہوندی سی؟ آہو، اوہ اوہنوں دو پاسے ڈنڈے ہوندے سی۔ اچھا، اچھا۔ اوہنوں شبی کہندے۔ داتری ہے، ہاں، دوواں پاسے۔ داتری۔ اوہ جے مارنے بندے تے آندا باہر آندی۔ کسے دی دھون لاہی دی، کسے دی اوہ جیہی باہر آئی تے مینوں اوتھے رون آیا وی یا اللہ، 70 سالاں بعد ایہہ جگہ تے میں آیا۔ مینوں آہ یاد آؤن ڈیا وا۔ سارا اکا ماما، اس نال، ہاں جی، کرتارپور گئے۔ جدوں میرا انٹرویو لیا۔ اوتھے تسیں سارا کجھ ہویا ویکھیا سی، توبہ میری یار۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسیں ویکھ رہے ہو یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ ناظرین، 1947 دے ونڈ ویلیاں دے اک نویں ویڈیو لے کے تہاڈے روبرو حاضر ہاں۔ تے ویڈیو ویکھ کے لائک شیئر لازماً کریا کرو تاکہ زیادہ لوکاں کول ویڈیو پہنچے، تے اپنے جیہڑے گھر بار نیں، اپنے پنڈ جیہڑے نیں اوہ ویکھ سکن تے بزرگاں دی گل بات سن سکن۔ تے ویڈیو شروع کرنے آں، بزرگاں دی زبانی سارا کجھ ایہناں دی کہانی پچھنے آں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی ناں اپنا؟ خادم حسین جی۔ خادم حسین۔ جی، جی۔ بزرگو، اپنے والد صاحب دا کی ناں؟ محمد فاضل۔ محمد فاضل جی۔ جی۔ اپنے دادا جی دا کی ناں؟ فقیر محمد۔ فقیر محمد۔ اپنی ذات کیہڑی جی؟ راجپوت برادری۔ راجپوت برادری؟ جی، اپنی؟ جی۔ ٹھیک ہو گیا۔ بزرگو، تسیں مہاجر جی؟ مہاجر۔ کہ وسنیک ہو؟ نہیں، مہاجر۔ انڈیا چوں آئے ہو؟ ہاں، 47؟ انڈیا۔ ٹھیک ہو گیا۔ تے اپنا چڑھدے پنجاب پنڈ کیہڑا ہوندا سی انڈیا وچ؟ چڑھدے پنجاب ساڈا ہوندا سی، ساڈا شہر گھروٹہ سی۔ سب توں چڑھدے جنڈی تے چڑھدے گھروٹہ سی۔ اچھا، اچھا، اچھا۔ تے چمتے توں سارے تک 5-4 کلے جنڈی سی تے اگے تک 4، 5، 5 میل ساڈے گھروٹہ سی۔ اچھا، اچھا۔ ساڈا شہر گھروٹہ سی۔ اچھا، پنڈ تہاڈا کیہڑا جتھے تسیں رہندے سو؟ چمتا۔ چونتا؟ ہاں، تے دوویں پنڈ بولدے جنڈی چمتا۔ اچھا۔ لیکن نزدیک ہونے نا؟ ہاں، نزدیک سی۔ جڑواں سی نا۔ پنڈ ساڈا چمتا ہی سی۔ اچھا، اچھا۔ جی، جی۔ ہن جنڈی چوتا کہندے آ۔ ہاں جی، جنڈی چوتا۔ لاگے لاگے بالکل ہونے نا۔ بالکل لاگے لاگے۔ صحیح ہے۔ تے اوتھوں اپنا ضلع کیہڑا ہوندا سی؟ ضلع گرداسپور۔ ضلع، تے تحصیل؟ تحصیل وی گرداسپور۔ تحصیل وی گرداسپور۔ ہاں جی۔ اپنا پنڈ کڈا کو سی؟ پنڈ ساڈا جی تگڑا سی، ساڈا 100 گھر سی کم سے کم۔ 100 توں زیادہ ہی ساڈا گھر ہے۔ اچھا۔ کمیاں دے گھر تھوڑے جیہے زیادہ، کمیاں دے گھر سی صرف لوہار، ترکھان، چورنگی تے فرنگی۔ اچھا۔ اوہ سی جنڈی دے۔ تے ساڈے پنڈ دے مہرو جگو۔ مہرو جیہڑا سی، اوہدی اولاد ہے تے جگو نے شادی نہیں کرائی۔ اچھا، اچھا۔ آئی سمجھ گل؟ اک ساڈے گھر جیہڑے سی ایتھے سائیں کہندا سی، ماشے کہندی، دھنا، کرپی، نکا ماشکی، ماشکی پانی بھردے سی۔ اچھا، اچھا۔ کھوہ ویران سی، کھوہاں دے اُتے لج لا کے ماشکیاں، مشکاں چ پانی پا کے گھریں پائی دے۔ بیبیاں ساڈے بالکل نہیں باہر جاندیاں۔ ہاں۔ اسیں تاں بندے باہر بھکھ نال تیرہ مر جاندے، آہندے روٹی ہل واہ کے گھر آ کھانی، روٹی باہر نہیں کھانی۔ بڑا ساڈے بیبیاں دا پردہ سی۔ ہاں، ہاں۔ راجپوت جو برادری سی۔ اپنے پنڈ دے وچ نمبردار کنے ہوندے سن؟ دو۔ تے کیہڑے کیہڑے نمبردار سن؟ نمبردار اک غلام نبی سی۔ ہاں جی۔ ایہہ ذیلدار سی۔ ذیلدار اوہنوں کہندے جیہدے کول جائیداد پنڈاں دی ہوندی سی۔ تسیں 30 لا لو، 20 لا لو، 50 لا لو، 10 لا لو، ہن مینوں اینی تے نہیں ہوئی۔ ہاں جی، تاں جی۔ ذیلدار جیہڑا ہوندا سی، اوہ پنڈاں دا مالک، اوہنوں تاں ذیلداری دیندا سی، انگریز دیندا سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے لمبردار دو ہی سی۔ ایہہ لمبردار کی کی ناں سی؟ اک دا ناں غلام نبی تے دا ناں غلام رسول سی۔ تے ایہناں دے والد صاحب، اوہناں دا ناں کی سی؟ ایہناں دے والد صاحب دا ناں سی غلام رسول۔ اچھا، ایہہ غلام رسول ہے۔ جی، تے ایہناں دے دادا سی، اوہناں دا ناں سی غلام فیق۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ ذیلداری ایہناں کول سی اوتھے؟ ذیلداری اوتھے۔ اچھا۔ غلام فیق وی ذیلدار۔ ہاں۔ اچھا۔ غلام فیق ذیلدار سی۔ اچھا، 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 اچھا۔ اگوں ایہہ وی ذیلدار سی۔ تے اپنا پنڈ تسیں دسیا 100، 150 گھر ہے سی، ہاں؟ ہاں۔ صحیح ہے۔ تے مسیتاں اپنیاں کنیاں؟ مسیتاں جی ساڈے دو ہی سی۔ تے تسیں کڈے کو سو اودوں؟ اودوں جی میری کوئی 7-8 سال عمر سی۔ سنبھالاں فیر؟ بالکل سنبھال ہے۔ سارا نقشہ؟ ہاں جی، بالکل۔ جتھے میرا باپ ہل جوڑدا سی، میری وڈی وسیلہ سی، اوتھے ہل لے کے جاندے سی، پروٹی لے کے۔ اچھا۔ اوہ سانوں اسے دا میرے پیالیاں دا پتہ۔ اچھا، اچھا۔ ایہہ ساڈے آس پاسے نروبا سی۔ ایس پاسے مراد؟ ایہہ دکھن کہندے ہو؟ ہاں جی۔ ایہہ ساڈا دکھن، ایہہ ساڈی زمین ہے ہی ساری ایس پنڈ سی۔ اچھا، اچھا۔ سارے پنڈ دی زمین چنگی تے فصل والی ایہہ سی۔ ایہہ ساڈے بانگر ہے، ایہہ جنگل سی۔ ہاں، ہاں۔ ایہہ جنڈی آ، نال چکی سی، ایہہ بیاسا سی اگے۔ اچھا، اچھا۔ بیاسا دریا سی؟ بیاسا دریا سی۔ لاگے سی؟ ساتھوں سارا کوئی 2.5-3 میل سی۔ اچھا، اچھا، بالکل لاگے سی۔ بالکل لاگے سی۔ بیان پور جیہڑا سی، اوہ بلکہ پار سی اوہ۔ اچھا۔ اس لئی اوہدا پریتم سی نا، اوہ پہلے وی لگدا سی، کیونکہ ہندو مسلمان دا اجے وی اسے طرح اوہ اوہناں کول لین گیا سی جتھا۔ ساڈے پنڈ دے بندیاں نے اوہدا جا کے گھر کچ مچ مار دتا اوہدا۔ اینے جابر لوک سی وی ایہہ ساڈے واسطے جتھا لین گیا۔ اوہ سانوں فیر تسیں یقین کرو، سانوں ایہہ ڈیرہ پل لنگھایا گیا۔ ایہہ ہندوستان، پاکستان دے 36 ضلعے سی ایہدے پنجاب دے۔ اچھا۔ تے 36 سی کلے کشمیر دے۔ ہاں، ہاں۔ سیانے گلاں کردے، سندے ہوندے سی۔ اوہ جیسے کوئی لارڈ منٹو بھین چود جیہڑا اوہ انگریز سی، اوہ بابا کاظم کہندا مینوں اپنے ملک چ گورنر رکھ۔ تے بابے دے سی، میں تے تیرا اگے بھی مارن ڈیا واں۔ اوہ ہندو لین بھین چود نہرو جیہڑا سی، ایہہ بڑا سیاسی ہوندا، اوہنے اوہنوں چکر دتا وی توں گورنر میں تینوں رکھنا کہ توں ضلعے توڑ۔ اپنا امبرسر، گرداسپور، جلندھر، ہشیارپور تے فیروزپور۔ ایہہ پہلاں پنج ضلعے بولدے سی۔ سارے گلاں کردے ہوندے سی کہ پنج ضلعے پاکستان، تاں اسیں اوتھے بہہ رہے سی۔ تسیں اٹھدے نہیں سو؟ اٹھدے نہیں سی اوتھے۔ تاں 13-14 نا دن اسیں کجھ رہنی ہے کہ 2.5 میل، ہاں جی، ہاں جی۔ 1.5 میل پینا ہے، میل وی ہوئے گا۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے بہہ رہے اسیں، اچھا۔ 13 دن۔ اچھا۔ اس بھین چود نے کیتا، اوہنے جیہڑے 36 ضلعے دے ادھے کر کے، ادھے ادھے کر، 16-16 دے دتے۔ اچھا۔ اوہ جیہڑا سی کشمیر آ، اوہ ساڈے نال رلیا ہی نہیں۔ اوہ اجے تک مار کھان ڈئے نیں۔ کشمیر لاگے سی اودوں؟ کشمیر ہے ساڈے، کشمیر تاں اسیں پہاڑی ساڈی چلے، تحصیل پٹھان کوٹ، گرداسپور دے ضلعے وچ تحصیل پٹھان کوٹ، راہ جموں نوں ایہدا کشمیر نوں سی۔ باقی چفیرے نوں کتوں راہ نہیں۔ ایتھوں راہ لنگھدے پٹھان کوٹ؟ پٹھان کوٹ نال، بالکل۔ اچھا۔ جداں اسیں اس پنڈ نوں پھر سڑک ہے، ہور سڑک ہی کوئی نہ ہووے۔ اچھا، اچھا۔ جی ہاں جی۔ اس راہ واسطے تے راہ واسطے تو ایہنے پنگا کیتا وی کشمیر۔ ہاں۔ دوسرا ہلے پارتا رپھڑ نہ بھین چوداں نے مرجئیاں نے۔ گالاں کڈھن والے نے، کیوں ایہہ رپھڑ پاتا جی، سانوں علاقہ وکھرا دیو۔ اچھا۔ اگوں ساڈے آ حدیث کہندا جی سانوں وکھرا علاقہ دیو۔ اوہ جیہڑے داد جیہڑی 40,000، 35,000 ایہہ مرجئی نکلے۔ تے ایہہ یار حدیث تھوڑے نکلے۔ اچھا، اچھا۔ اجلاس اوتھے بیٹھا ہویا سی۔ اوہناں کہیا جی سکھ ساڈے وچ تے ایہہ جیہڑے نا مرجئے تہاڈے وچ۔ علاقے دے دین لکھاں نوں، ہزاراں نوں علاقے نہیں دیندے۔ اگے تاں میں گل سی، علاقے دیندے ہزاراں نوں، ایہہ لکھاں نوں، ہزاراں نوں نہیں دیندے۔ لو جی، اوہ فیر جیہڑا پریتم جی فیر جتھا لے کے جیہڑے سی اوتھے اٹھ کھڑے نے پاکستان دے، ایہہ جیہڑے انڈیا بولدے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ جیہڑی سی نا شکرگڑھ تحصیل، ایہہ پہلاں ساڈی گرداسپور دی سی۔ چار تحصیلاں ہوندیاں نیں۔ ہاں جی۔ بٹالہ اک، پٹھانکوٹ دو، گرداسپور تن تے شکرگڑھ چار۔ شکرگڑھ چار۔ اوہ شکرگڑھ جیہڑی تحصیل سی، چک کے تے ایہناں سیالکوٹ نال لا تی۔ صرف سانوں تحصیل آئی اے، باقی سارے ضلعے اودھر چلے گئے۔ اودھر چلے گئے۔ اودھر چلے گئے۔ بابا فیر بڑا پٹیا گیا کہ تہاڈا بیڑا غرق۔ اوس ویلے ایہہ کوئی دسدے جی ایوب اے کہ کوئی اوس ویلے کوئی ہیگا سی پٹھان کوئی، پتہ نہیں اوس ویلے کی افسر سی، ایہنے وی اوتھے یکی کیتی اے۔ اچھا۔ ہری پور دا پٹھان سی۔ بس فیر سانوں اوہ تے تہاڈا لنگھا کے گیا آ کرتارپور۔ ایتھے ایہنوں ڈیرہ گرو نانک وی کہندے، ڈیرہ پور کہ کرتارپور ہن کہن لگے۔ ایہدا ناں ای گرو نانک سی۔ ڈیرہ؟ ڈیرہ گرو نانک۔ ڈیرہ نانک۔ تھلے راوی سی، اتے گلی دے اتے لاری سی۔ کمانی دا ایسا پل بنیا ہویا سی۔ مینوں بڑی طرح ہوش اے۔ ایہہ لنگھیا کہ تازہ سی کم وڈھیا، یقین کر، مینوں کہندا بئی توں رویا کیوں؟ اوس ویلے دیکھو، اوہدے نال اوس ویلے لڑائیاں سی برچھیاں دی، تلواراں دی، شبی، شبی کہندے بندے ڈھڈی مار اندرے باہر آ جاندیاں۔ اوہ کھنڈی ہوندی سی؟ آہو، اوہنوں دو پاسے ڈنڈے ہوندے سی۔ اچھا، اچھا۔ اوہنوں شبی کہندے۔ داتری اے، ہاں، دو پاسے۔ داتری۔ اوہ جے مارنے بندے تے اندر باہر آندی۔ کسے دی دھون لاہی دی، کسے دی اوہ جیہی باہر آئی تے مینوں اوتھے رون آیا بئی یا اللہ، 17 سالاں بعد ایہہ جگہ تے میں آیا۔ ہن مینوں آہ یاد آؤن ڈیا وا۔ سارا کم ماما، کرتارپور گئے؟ اوہ، ہاں جی، کرتارپور گئے۔ جیہڑے میرا انٹرویو لیا۔ اوتھے تسیں سارا کجھ ہویا ویکھیا، دیکھیا سی اوہ۔ توبہ میری یا اللہ۔ اپنے پنڈ وچ جیہڑے ہندو کھتری ہے سن؟ ہندو کھتری ویکھو جی، ساڈے کھتری ہیگے سی تن بھرا، لوری شاہ، پجوری شاہ تے نگوری شاہ، اوہ ہوندے سی دینا نگر۔ اچھا۔ ساڈے پنڈ توں آ کے نا اوہ شاہوکارا کردے سی۔ اوتھوں پنڈ چوں آؤندے سی تہاڈے پنڈ؟ ہاں، ساڈے پنڈ شاہوکارا کردے سی۔ اچھا۔ جداں نے لوکاں غریباں نے بیاجی وی لینے، کیوں ہن جھوٹ ماریے، ویران علاقہ سی۔ ہاں جی، ہاں جی۔ فیر اوہناں نے بیاجی آ کے دانے دونے دینے۔ شادی ویاہ دھی دی ہونی تاں اوہناں سامان لینا۔ بالکل سامان لینا۔ اچھا، اوہ ہر شے دے دیندے ہن ادھار؟ بالکل۔ کیونکہ اوہ زمانہ ساز جو سی، اوہ جو لکھا لیندے سی نا۔ ہن میں توں لیا نا 500 روپیہ، مثال اوہ روپیے اینے کو ہوندے سی۔ 500 نال ویاہ ہو جانا، 100 نال ویاہ ہو جانا سی۔ تے میتھوں نہیں نا اوہ دے ہویا تے اوہناں نے سود تے فیر سود لا دینا۔ اچھا۔ جے نہیں میں فیر ڈبل لا دینا۔ تے سود تے سود لائی جانا۔ تے جے نقد سودا لینا تے 1 روپیہ مار کے پیسہ لیندا سی۔ اسیں آہنے نہیں سی، مچھلی لینی، نقد لینی تے اوہنے روپیے مار کے پیسہ لیندا سی۔ دکاناں بنائیاں سن؟ دکاناں۔ جاندے ہوندے تسیں؟ لوہڑی منگی آ۔ ہاں، ہاں۔ لوہڑی منگنی۔ ہاں، ہاں۔ اوہ آٹا دے، شکر دے، جوار دا آٹا، ایہو نال ہوندا سی۔ ہاں۔ کھیڈنا کڑیاں منڈیاں کٹھے کھیڈنا، جے ہند سکھ ہو جاندے، مسلمان سارے اوس ویلے کٹھے ای سی۔ اوس ویلے جس ویلے گڑا وجا، جس ویلے پارٹیشن بنیا تے سکھ اوہ کڑی کی فلانا تے سکھ بے ایمان ہویا۔ ایہناں شرارت پہلاں کیتی اے۔ ساڈے لاگے پاں ریاستاں سی نابھا، پٹیالہ، ریاست کپورتھلا۔ نابھے دا اک بندہ چھوٹو رام سی۔ اچھا۔ اوہنے ویہی وی ساڑی سی ایہدی، ہندوآں دی۔ اچھا۔ جیہڑا بیاجی سی۔ اوہنے کہیا بئی میری ریاست دے وچ جے اک سکھ مسلمان مارے گا تاں سکھ دو ماراں گا۔ تے جے مسلمان کسے سکھ نوں مارے گا تاں میں دو مسلمان ماراں گا۔ میری، میں اوتھے کھیلیا کوئی نہیں۔ جیہڑے واہ ٹوک نہیں کرنی اے۔ کوئی کیتی نہیں واہ ٹوک، یقین کر، بندے ایتھے سب لٹے ہوئے سیٹھاں دے کول نابھے، ایہہ لگیا سوندے سی، حیران رہندے بئی یا اللہ، ایہو جیہے بندے وی آئے۔ تے جتھے اوہدا زور سی، کہندا کسے کسے تھاں مان نال گلاں کردے سی۔ ایسا کھوہ دی آڑ سی تے سک گیا سی پانی اولو دے وچوں۔ تے لمے پا کے ٹوکے کر کے تے ہتھ دھونا لاہندے سی۔ نہ بڈھا ماردے سی، نہ بچہ ماردے سی۔ جاں سامنے ماردے، نال اکھاں جیہڑے آنسو ہوندے سی، نال گلاں کردے، میرا پیو یا میرا چاچا سامنے میرے وڈے۔ تے سانوں تے اللہ تعالیٰ نے کوئی فرشتہ دیتا ہو، جیہڑا دسدے فوج آئی اے، اکو بندہ سی، اوہدے کول جیپ سی۔ اچھا، تسیں اپنے پنڈ دے بارے تھوڑا دسیا چاچا جی، ایہہ پنڈ جیہڑا تہاڈا چونتا اے، ایہہ کوئی برادری اے یا کی کسے دا ناں سی؟ نہیں، نہیں، پنڈ دا ناں چونتا۔ کوئی بندہ سی، اوہدے ناں تے پیا چونتا کی؟ ایہہ جی خدا جاندا سی، میں تہانوں کہیا بندے دے ناں تے، اچھا، اچھا۔ بندے ناں تے، کاہدے ناں تے پیا، جنڈی چونتا مشہور سی۔ ہاں، ہاں۔ پنڈ پورا پرانا سی۔ اچھا، اچھا۔ ایہہ جس ویلے سانوں ایہہ ویڈیو بنا کے گھلی آ نا ایہنے، ایہہ پروفیسر جی، ایہہ دوست نیں۔ اوہ نمبر ایتھے میرے توں لے لیا، چنگا کیتا ایہنے نمبر لے لیا، میرے کول تے اینا ان پڑھ بندہ سی۔ اوہ ایہدا فیر رابطہ ہو گیا۔ اچھا۔ اوہنے فیر پوری چونتے ویڈیو بنا کے گھلی اے۔ اچھا، اچھا۔ بڑا ایہدا احترام فیر اوہنے کیتا۔ ایہنے ویسے مینوں بڑا زور لایا، میری شادی بھرا دی تے بچے دی آ، لیکن اجازت نہیں ملی۔ اچھا بندہ، پڑھیا لکھیا، پروفیسر۔ اچھا، بزرگو، پنڈوں کیویں فیر نکلے سو؟ کیہڑا ٹائم، کیویں نکلے کوئی؟ کچھ نہیں، اسیں پنڈوں بس گڈے ساڈے کول سی، اوہ گڈیاں دا زمانہ سی۔ گڈے لے کے اسیں آ گئے آں۔ گڈیاں تے جیہڑے ساڈے کول دانے ہونے، 13-13 بوری سارے پنڈ دانے نہیں ہونے۔ اپنے پنڈ تے حملہ تے نہیں ہویا؟ حملہ صرف پریتم نے کرایا۔ لیکن جی اوس نے کرایا جیہڑا سی نا، گرداسپور دا جیہڑا لنگھ ہے۔ پریتم؟ اوہ پریتم جیہڑا نا، ہندو سی اوہ۔ نہیں، نہیں، پنڈ دا سی؟ نہ، بیان پور دا سی۔ اچھا، اوہنے کرایا۔ اوہنے۔ اوہدے وچ کوئی جانی نقصان ہویا؟ جانی کوئی ساڈا نقصان نہیں، اک ساڈا جی نہیں مریا۔ اچھا۔ بالکل، دو بندے ساڈے فقیر تے اوہ اصل وچ جیہڑا سی بلا، اوہ مر گئے سی تاں اوہناں نے پنڈ چھڈنا۔ اچھا، سارا پنڈ آ گیا، اوہ دو اوہ دو بندے اسیں چھڈنا، بڑا نہیں تلے کر آ۔ اچھا۔ آٹا جا کے لیا اوہناں۔ اک کھراس سی، سارے پنڈ وچ اک کھراس سی یا دو سی۔ مسلمان دے ہونے ظاہر بات ہے، مسلمان دے۔ مسلمان دے۔ ہندو، ایہہ لوہار دے گھر ہی کمیاں دے اک سی۔ اچھا، اچھا۔ لوہار ترکھاناں دا۔ اوہ جیہڑا کمیاں دا گھر سی، چاچا جی، اوہ مسلمان سی کہ سکھ سی؟ ہندو سی؟ ہندو سی۔ ہندوآں دا سی؟ ہاں۔ کی سی ناں اوہدا؟ ایہہ جگو تے مہرو۔ جگو تے مہرو، اوہناں دا اوہ، ہاں، اوہ سی، لکڑی لکڑی دا کم کردے؟ لکڑی دا کم کردے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ترکھان اوہ سن؟ ترکھان۔ لوہار وی ترکھان دوواں کردے سی۔ اچھا، لوہار۔ گڈے دی جوڑی بناؤندے، پر دنیا کھلو کھلو کے دیکھدی سی۔ اچھا جی۔ ہاں جی۔ بڑے کاریگر بندے۔ ہل ہل پنجالیاں وچ بناندے۔ ہر چیز بناؤندے سی۔ منجیاں منجیاں۔ سب توں ساڈے سی لوک غریب سی، لوک سی گڈے۔ ہاں، ہاں۔ گڈے دی جوڑی بڑی بناؤندے سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح ہے۔ تے جسے پاکستان آ گیا تے فیر اسیں اوس ویلے، تسیں یقین نہیں کر، میری میتھوں بڑی جیہڑی وڈی بھین آ نا، اسیں رکھاں دے پتے پرو پرو کھاندے سی۔ ہاں۔ کیوں اوہ جس ویلے اسیں لنگھے نا ضلع گرداسپور تے آ گیا کلانور۔ اچھا۔ بندے کہن جی دیکھیا لاہور، دیکھ لیا کلانور۔ ہاں۔ جیویں اسلام آباد ہے، کلانور ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، دس دے۔ بادشاہ تخت بنایا دا، چھوٹے چھوٹے، بڑا سارا سبزہ۔ اچھا۔ اسلام آباد نا شکر پڑیاں کہ تسیں دیکھیا ہونا۔ ہاں جی، ہاں جی۔ کیا بات ہے۔ ایہہ ویلے کلانور۔ ہاں جی، کلانور۔ ایہدا کلانور۔ ہاں، ہاں، خوب۔ اسیں گڑیا تے ساڈے کوئی 1.5 میل ساڈے گلے سی، 1.5 کو میل سی۔ اک ایتھے، اک اوتھے، اک اوتھے، کیہڑے کٹھے سی۔ ہاں جی، ہاں جی۔ تے یقین کرو، اسیں گڈے والے ایداں سی، اوہناں نے چھبڑیاں تے برچھیاں وی ہن وی اوہناں نے مار دتی۔ اوہ جیہڑا سی ملٹری دا بندہ، فوج دا، اوہدے کول سی مشین۔ اوہ کہندا، گن؟ ہاں۔ ہاں۔ تے کلے کمایا تے تر تر کر دیندا سی۔ اوہ میں ایہنے موٹے رکھ گئی۔ پوری جیہڑی مشین گن ہونی۔ گن سی۔ ہاں، ہاں۔ ایہہ ساڈے ٹانکے ایداں ہر شے دبی جاندی۔ بس تے سانوں امن امان، بالکل ساڈا اک جی نہیں پڑیا۔ سارے اپنی پاکستان۔ مسیتاں مسیتاں تے نہیں اگ اُگ لگی کوئی؟ نہ۔ تہاڈے ہوندیاں نہیں لگی، بعد چ؟ اگ سی، مینوں اینا پتا سی، ایس ویلے کھیڈدے سی، بالکل ایہہ ٹائم سی۔ اچھا۔ تے جنڈی ساتھوں جداں نا، ایہہ جھمر ایویں سی، 4-5 کلے۔ 5-4، 5۔ ہاں۔ ہاں، ہاں۔ تے جنڈی موسیٰ نوں اگ لگ گئی۔ اسیں کڑیاں منڈے نٹھے پنڈ، نٹھے دی جنڈی موسیٰ نوں اگ لگ گئی، جنڈی موسیٰ نوں اگ لگ گئی۔ تہاڈے واسطے کھیڈ بالاں واسطے؟ اسیں بس کھیڈدے نال گدھا پائیے۔ اوہنے اگ لگنا کوئی جنگل چوں سی۔ بس فیر اج ہور تے کل ہور، فیر بس اوہ جیہڑے اسیں 13-14 دن رہے نا اسیں، اوہ وی اسیں بڑے امن امان رہیا۔ اوہ جیہڑے سی نا ذیلدار صاحب، اوہ ذیلدار سی نا دھرنائی والا، اوہ شکار کھیڈدے ہوندے کٹھے۔ اچھا، اچھا۔ لمبڑدار سی، ذیلداریاں کوئی ایسی نہیں گل اوہنے۔ اوہدے کول بڑے بڑے امن نال رہے اسیں۔ ہاں، ہاں، ہاں۔ جیویں کہ دسدے رہے آں۔ اٹھیا تے اسے چاچا جی، فل پیار محبت نال رہندے آ سارے پنڈ پونڈ جنے وی ہن، لاگے کوئی لڑائی جھگڑا نہیں ہوندا؟ کوئی نہیں۔ کھانا ہندو بالکل کوئی جھگڑا نہیں۔ پہلاں صحیح سی 47 توں۔ اودوں ہی وڈھ ٹک ہوئی جدوں شروع ہویا ایدھر ہونا۔ اوہ توں پہلاں سکھ ہی بھوتے نیں جی، سکھ ہی۔ اوہ توں پہلاں کوئی نہیں سی نا؟ نہ۔ فل پیار محبت۔ جے کوئی لڑدے سی نا تے یقین کرو بندہ پیر سٹ کے ہتھیں پے جانا۔ ہاں۔ پر ایویں نہیں مارنی، آہو ساڈے ساتھی لوک سی۔ ایہہ دیکھنا جی، جیہڑے ویاہ شادیاں سی نا، اوہ ساڈے سی وی سکھ گھٹ سی، ہندو گھٹ سی، اسیں قربانی موٹی کریے، نکی کریے، سانوں نہیں کوئی پابندی۔ اچھا، اچھا۔ ہاں، کوئی پابندی نہیں۔ بالکل۔ آبادی وی زیادہ تر مسلماناں دی سی، کی ہونا۔ ہے کہ سارے زیادہ کافی۔ ہاں۔ تے جیہڑے دو چار تہاڈے کمیاں دے، ہاں، اوہ بس اوہ دو چار گھر سی۔ اوہناں کوئی اپنا بنایا سی مندر مندر کوئی؟ نہ، کوئی مندر نہیں۔ گھر چ کردے ہن عبادت اپنی۔ اوہ ہووے تاں اوہ کیہڑا کوئی کچا، ساڈے جنڈی اتھے قلعہ سی۔ ہاں۔ اوہ کچا سی۔ ہاں، ہاں۔ اوہدے اتے بوہڑ سی۔ ایہہ جس طرح بوہڑ ہے۔ ہاں، ہاں۔ اوہ جو ایہہ ہن تے لڑدا زمانہ تے میریاں پوتیاں کہن کہ ابا توں کہندا میں ہندوستان دیکھاں تے آہ تینوں جنڈی چڑھدا دسی ہے۔ اوہنے لا تا پر کہ یا اساں جا کے دیکھنا کہ یا ایتھے دیکھنا۔ اوہ بڑا اچا رکھ۔ اوہ میں اتھے ساڈا نا، ایہدے وی دوست منڈیا، غفور محل والا دا ناں سی۔ میں آکھیا، یار، اک رکھ اچا کیوں ہویا؟ اک نظر، اوہ کہندا، اوہ جنڈی بوہڑ سی قلعے دے اتے۔ سب کجھ ای ہویا۔ ہاں۔ ہن ایہہ پروفیسر گھلیا، اوہنے کہیا جی تہاڈی ایہہ بوہڑ اک ہیگی اے۔ مکان سستا بن گیا، سکول بن گیا، پکی سڑک دینا نگر آ گئی آ، سارا پنڈ ای پکا۔ ایہناں دے مکان دے دسے، ساڈے مکان آ، تہاڈے آ۔ اچھا۔ ایڈا سوہنا پنڈ بنا کے ایہنے گھلیا نہیں۔ ٹیوب ویلاں دیاں باہر لے گئے تصویراں، جیہڑے اپنے آپ پانی گھلدے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ پتا کیوں گھلیا؟ اسیں پہاڑی دی شاہی دے تھلے، اوہ ویلے ساڈے وسائل نہیں سی۔ اوہناں جدوں کیتا 500 فٹ بور، ہاں ہاں۔ تے پانی پر آ گیا۔ اور جنے پیسے، اونا پانی پیسے دین لگے۔ اچھا۔ جیہڑے بور ہے وی زمین تے پیا، شکلاں وچ وی آ کے تھلے پئے، اوتھے پانی اپنے آپ کردے۔ ہاں، سنیا اودھر وی پانی انج نکلدا پیا۔ تے ساڈے اوہنے ویڈیو بنا کے اوہنوں گھلی آ۔ ہاں ہاں۔ ہن وی کجھ یاد ہووے۔ ٹیوب ویل اینا پانی کڈھ دیندے۔ دیکھو، میں کہیا سانوں لجاں کھوہ تے ہوندیاں تے ہن اپنے آپ پانی کڈھ لئے۔ ہاں جی۔ جدوں ایدھر تسیں آ گئے، ہاں۔ سارے جنے وی تسیں چونتے پنڈ دے او، ہاں۔ تے ایدھر آن کے ایسے پنڈ چ فیر بیٹھے ہوئے؟ ہاں، ایتھے بیٹھے۔ کدی واپس اپنے گئے، وڈے وڈیرے گئے ہون؟ ساڈے پنڈ تن بندے گئے، ایہہ دو کہندا، تن گئے۔ اچھا۔ اوہ وی گئے زمین دیاں نقلاں لین۔ اچھا۔ ایتھے کوئی زمین دا پتا وی مینوں نہیں حق ہوندا، تینوں وی اپنے حق واسطے گئے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، صرف تنے بندے حق واسطے گئے۔ اچھا، اچھا۔ اک ساڈا بندہ سی، اوہ سانوں زمین پے گئی، سانوں 10 پے گئی، 10 اوہناں نوں پئی۔ اوہ کہن لگے وی تہانوں 5 پے، تہانوں 10 کلے پے گئی۔ اوہ میرے باپ نے گہنے لئی سی۔ ہاں۔ گہنا ایدھر دا قانون، جیہنے گہنے لئی آ، اوہنوں وی آ گئی، جیہنے اوہ دتی، اوہنوں وی آ گئی آ۔ اچھا۔ اوہ فیر سانوں پیسے پئے سی۔ لین والے نوں تھوڑے پئے تے دین والے نوں بہتے پئے سی۔ اچھا۔ لیکن اوہ مالکی آ گئی سی، ٹٹی نہیں۔ تے اوہ فیر نقل لین گیا کہ تہانوں کی 10 پے گئی؟ تے اوہ ایہہ دو بندے کہ اوہ حق واسطے گئے سی۔ یا اک ساڈے پنڈ چوتھا بندہ گیا، سیان پور دا سی اوہ، اوہ وی زمین واسطے گیا، اوہ وی نقل لین گیا سی۔ جدوں ایہہ گیا نقل لین، دارو خلافت چک کے چل گیا دلی۔ ساڈے وقت دے جیہڑے بندے گئے سی، اوہ 15 سالاں بعد، اوس ویلے دارو خلافت جیہڑا سی ساڈا گرداسپور سی۔ مڑ کے اوہناں چکیا، جیویں ساڈا پہلا کراچی اسلام آباد آ گیا، لاہور وی کرایا سی۔ ایہہ فیر بندہ اوتھے جا کے خرچ مک گیا نا، ایہنے فیر ٹکٹ جا کے دلی لئی۔ دلی ٹکٹ لے کے جدوں اوتھے جا کے نقلاں لئیاں تے پیسے مک گئے۔ اوہ زمانہ تھوڑا جیہا، پیسے مک گئے۔ فیر ساڈے اوتھے لگ گیا جاتری۔ ہاں جی، ہاں جی۔ ایتھوں سکھ سی اوتھے گئے۔ جاتری سکھاں دے جاندے نیں؟ ہاں، سکھاں دے۔ ہاں۔ ایہنے اوتھے پیسے منگے، میرا جاتری والا کے پنڈ ہے، 4 مربے دا مالک سی اوہ، جیہڑا بندہ گیا سی ہندوستان۔ تے تہانوں پیسے مل جان گے، نہیں دتے وی سکھاں نے۔ نہیں دتے؟ نہیں دتے۔ ہاں۔ فیر جدوں پاکستان سفارت خانہ اوہ جے گیا۔ اوہ اک گجرات دا بندہ سی۔ اچھا، اچھا۔ اوہنے فیر پیسے دتے۔ ایتھے فیر آ کے اوہنوں پیسے کر دیا سی۔ ہاں، بڑا خوش آ۔ مسلمان مسلمان دے کم آیا۔ کم آیا۔ اوہ وی سیانا بندہ، تھوڑا جیہا ہوشیار سی۔ اچھا جی، تہاڈا دل نہیں کیتا کدی جان نوں واپس؟ اوہ میں تے پچھ کے، میں تے 15 سال کھجل ہویا، اوہ ہور جیہڑا رہیا افسر، میں تے سر بڑے پیسے لا کے۔ ویزا نہیں ملیا؟ ویزا دیندے نہیں پنجاب دا۔ پنجاب دا ویزا دیندے نہیں، تے ویزا جے دین وی پنجاب دا، تے جنا چر میں چونتے دا بندہ نہ کھڑے، میں جا سکدا۔ اوہ میرا ذمہ چکے تھانے جا کے وی جناب میرے کول آ۔ تہاڈے پنڈ چونتے دا کوئی چکے دا؟ ہاں۔ ہاں۔ میں وزیر اعلیٰ جیہڑا سی پرتگال سنگھ بادل، ہاں۔ سکھ، ہاں۔ اوہ بھین جی، اوہ اک حاضری کردے اک واری۔ ہاں۔ تے للکانے دے آہندے، آ جا ہرجیت سنگھ دی مڑھی۔ ہاں۔ سکھاں نے 40 سال راج کیتا ہرجیت سنگھ نے۔ ہاں۔ سکھ نوں بڑا مانیے، ایہدی مڑھی ہے نال ہی مسجد دے، ہاں۔ بادشاہی مسجد لاہور۔ ہاں۔ قلعے نال۔ ہیگی، ہیگی۔ ہیگی نا؟ ہاں جی۔ ہاں۔ ایہدی بڑا پوجا کردے۔ جنے سکھ آؤندے نا اوتھے للکانے حج کرن، اوہ سارے فیر ایس ہرجیت سنگھ دی مڑھی تے ہو کے جاندے نیں۔ ہوں۔ اوہنے میرے نال وعدہ کیتا کہ میں وزیر آں، پنجاب دا وزیر اعلیٰ، میں تینوں سداں۔ اوہدا بیڑا تر جے، اوہنے فیر مڑ کے دھیان نہیں کیتا۔ مینوں اپنی تصویراں گھلیاں، چٹھیاں پائیاں، 200 روپیہ ٹکٹاں لا کے۔ جیہڑے سکھ اوہناں نوں دینیاں وی، اوہناں کے اوہدی یاد کھس گئی۔ باقی شدائی ہو گیا سی، میں دیکھدا رہیا ویڈیو دا۔ نہ۔ جان نوں دل کردا ہن جی؟ بڑا دل کردا۔ نہیں، اج فیر خوشی ہے وی جے ساڈی ویڈیو بن رہی ہے، شاید کہ سانوں ہن سد لیو۔ وطن وطن ہی ہوندا، وطن۔ جمن پئے وڈے، اوتھے جمے، وڈیاں دی قبراں، دادیاں، دادے کنے فوت ہوئے ہونے آ۔ پہلاں اوس پردادے۔ مینوں بڑا موہ لگا دا۔ ہاں۔ رکھیا دا میں اجے وی دعا مانگدا اپنی دادی دادے نوں، بابے احمد شاہ نوں۔ میں سب نوں دعا منگی تے وی یا اللہ، کتے نصیب کر، اوتھے جا کے دعا منگی ہے۔ اونج ویسے میں اوہنوں پچھیا سی، اوہ پروفیسر نوں۔ ہاں، ہاں۔ میں کہیا، یار ساڈے جنگل بڑا سی، مینوں دس بئی ساڈیاں قبراں۔ کہندا، تہاڈی قبر اوسے طرح آہ ڈیرہ تہاڈے بابے آم صاحب دربار سی، ایہنوں رنگ کیتا وا۔ ہاں جی۔ اوہ ساڈے کول پچھ لیا نا۔ اچھا جی۔ اوہنوں روغن سفیدی پھیری دی۔ ایہہ جنڈی صاحب اوہناں دے دربار وچ پونی پھیری دی۔ اک تھلے مائی والی چادر اتے پائی دی قبر دے اتے۔ ایہہ جیہڑی ویڈیو کتے بڑا سواد بن گیا۔ اوہ جیہڑے آرڈر کیتا نا چوتھے تے بندیاں نے، ایہہ ویڈیو آئی آ۔ ایہہ کتے سکندر بادشاہ دے وقت دا پنڈ آ ساڈا چمتا۔ سکندر بادشاہ ہوئی آ، سکندر بادشاہ نے روئے زمین تے بادشاہی کیتی آ۔ اوس وقت دا پنڈ۔ پرانا پنڈ۔ پر اینا پرانا پنڈ چمتا۔ اوہ وی ایہدی ویڈیو تے میں تے لمبردار، اینا ساڈا پرانا پنڈ آ، سکندر دے وقت دا۔ ہاں جی۔ چلو بزرگو، تہاڈے پنڈ دے ویکھن گے، ویڈیو جائے گی تے ہو سکدا کسے دل چ کوئی رحم آ جائے۔ ہاں۔ اوتھے سکھ رہندے ہون گے، ہندو اوہ رہندے ہون گے۔ کہندے نیں بئی شکر اے۔ جیہڑا نا ہے ویر مودی، ایہہ بھین چ مسلمان دا بہت ویری اے۔ میں اوتھے گیا سی، ہاں۔ سردار قیوم کول اپنا کشمیر وچ۔ حج کرن گیا سی اوتھے۔ میرے بندے مینوں کہندا، دنیا اتے سب توں افضل جگہ کشمیر اے دنیا تے۔ تے لیکن ساڈے واسطے، مسلماناں واسطے مکہ مدینہ۔ ساڈے واسطے افضل جگہ مکہ مدینہ۔ بالکل۔ لیکن رہائش دے نال کشمیر۔ صحیح۔ ہیں؟ کھانا کھیر دا، پڑھنا ہیر دا، رہنا کشمیر دا۔ واہ۔ کشمیر، کیا بات اے، کشمیر کشمیر ای اے۔ ہاں جی۔ ہاں جی۔ تے اوہ میرے نال گلیں پے جاندا ہوندا، کہندا جی، ابا تے ساڈی زندگی چ کشمیر ملنا ای نہیں۔ تے جے ملنا اے نا، تاں سانوں ٹوٹے ہو کے ادب کشمیر نہیں سارا دینا اوہنے۔ انڈیا ختم ہو جاندا کشمیر دے تے۔ سکھاں دا فرق پانا۔ سکھ دا ایہہ فرق پانا، خالصہ دا خالصہ بناؤ۔ لیکن ایہناں دی 12 کروڑ تعداد اے پنجاب وچ سکھاں دی، تے مودی 100 کروڑ اے کلے ہندوآں دی۔ 12 کروڑ سی کہ 100 کروڑ سی۔ تاں بھین چود ایہناں نوں 10 سال ہو گئے، اگوں بھاویں فیر کوئی اگلے 5 سال۔ ایہہ مسلماناں دا بڑا ویری اے۔ صحیح۔ ایہہ تے مینوں سردار صاحب وی کہندا اے کہ بابا لوکا، جیہڑا مودی اے نا، مودی سکھاں دے بہت خلاف اے۔ اچھا چاچا، اگر لگ جاندا سبب، ہاں۔ تسیں اوتھے چل جاندے او انڈیا، ہاں۔ چڑھدے پنجاب۔ ہاں۔ تے تسیں پنڈ اپنا ہن بدل وی گیا ہونا۔ بدل گیا، پر لیکن ہن تاں کچا ساڈا بالکل سائنس والا کچا سی۔ ہاں۔ کڈھ کڈھ کے نا گبھے اساں دکھن پہاڑ دی، اگے بندے لہندے سی تے اتے چڑھدے سی۔ پنڈ پرانا، پرانا پنڈ سی، تاں کہندے اسیں نواں بنایا۔ نہیں، زمین تے تہاڈی ہے نا، تسیں اوتھے جا کے بھاویں بدلے پچھان سکدے۔ زمین پچھان سکدے، زمین تے میں پنڈ آ، ساڈی پیلی آ، لیکن گھر نہیں پچھان سکدا۔ کیونکہ پکا بن۔ نہیں، پکے بن گیا۔ قبرستان اوہ تہاڈے ذہن چ؟ قبر اوہ وی اس طرح ای آ۔ پنڈاں چ بورڈ ہوندا سی سارا، اوہ ذہن چ۔ اک بورڈ ہے جی، اک بورڈ ہے جی۔ اجے وی بورڈ موجود اے۔ کیونکہ ایہہ بورڈ نہیں پوجدا ہندو۔ ہندو بورڈ نہیں پوجدا۔ تے ہر چیز ہندو پوجدا۔ تے دوسرا چودھری توں سمجھدار بندہ، تھوڑا پڑھیا سا، میں ان پڑھ بندہ، کچھ دانے پانی دی گل ہوندی اے۔ انسان نوں جتھے کھڑدا دانا پانی کھڑدا۔ ہاں جی۔ دانا پانی سب توں وڈی چیز اے۔ ہاں جی۔ دنیا تے سب توں وڈی نعمت تندرستی، سب توں وڈی نعمت۔ کوئی رزق نہیں، لا کنے سفر تے تندرستی کی اے؟ ہاں جی۔ تے یا فیر اپنا وطن۔ وطن انسان نوں بھل سکدا نہیں، وطن ایسی چیز اے۔ جی۔ کہیں تسیں اتھوں اٹھ کے چل جاؤ سندھ چ، ہاں جی۔ تہانوں ایسر نہیں بھل سکدا۔ ہاں جی۔ ایہہ جیہڑا ایہدی وی آ جاندے گلاں سن کے، یار میرا وی، ایہہ میرا پکا میرا ساتھی اے۔ جے اگے اسیں دوواں ای جانا۔ ٹھیک۔ جے اللہ نے زندگی دتی، جے کوئی گل بن گئی تے۔ چلو، تہاڈے پنڈ والے ویکھن، شاید جی کوئی لگ جائے سبب۔ ہاں، لگ جائے، بالکل، بڑی گل نہیں۔ بڑی گل نہیں۔ کیوں؟ چلو ٹھیک اے بزرگو۔ ایہہ مینوں سکھاں دسیا بئی توں جنم دن دس کے بئی میں اپنا جنم دن دیکھن جانا۔ تے کی ویکھن؟ جنم دن۔ جتھے میں پیدا ہویا، اوہنوں جنم بھومی۔ ہاں، جنم بھومی۔ جنم بھومی ویکھن جانا۔ جھرولی چھنج پیندی آ۔ ہاں۔ ساڈے وقت ملتان تک پہلوان آؤندے سی۔ اینی چھنج پیندی سی۔ پنڈ چ؟ ہاں جی، نال جھرولی۔ تے بڑے وڈے ہندو راٹھی سی اوہ۔ 100 100 مربے دے مالک سی۔ اینے اینے ہندو مالک سی، 100 100 ڈنگر سی اوہناں دا۔ اچھا۔ ہاں جی۔ تسیں ہن گل میں کرن لگا، تن بھرا سی۔ تے جدھر اوہ آ جانے، اودھر بکریاں مار، 100 بکری تے کتیاں لے جانی۔ اک بھرا نال ای ہونا۔ اساں باہر بیٹھا دا ایہہ رکھ دے اُتے، جنگلی علاقہ سی نا۔ دلاڑ اوہ کول سی، اوہناں کول ہتھیار ہوندا سی سانگا۔ دلیر وی ہوندے لوک۔ اوہنے کھبی بانہہ نوں بل کے نا کپڑا، تے جدوں باہر پیا تے کھبی بانہہ دے مونہہ چوں۔ اللہ دی قسم اے۔ ٹائیگر، ٹائیگر۔ ٹائیگر، ٹائیگر اوہنوں کہندے، اسیں باز کہندے آں۔ اوہنے باز نے مونہہ چ بانہہ دے دتی تے اوہنے مار کے نا دلاڑ، تے کتے پئے، کتے بڑے سی، کتے پے گئے تے نال۔ میں کہیا جی باز نے مار لیا۔ مار کے تے ساڈے پنڈ لے آئے۔ اسیں اوہدے میرے خیال جدوں نکے نکے دوالے دوالے ہو گئے۔ تے اوہدے پیراں چ ایڈے ایڈے لمے دند، موئے دے، باز دے دند بڑے سی۔ تے ڈر آؤندا سی مویا دے۔ کہندے میں گرداسپور جا کے انعام لیاؤنا۔ ماں ایڈی کسے کوکھ دی، کہن لگی، پت توں بچ گیا، میں انعام چلھے چ پاؤنا۔ مینوں انعام توں ہی پایا، توں بچ گیا۔ تینوں اخیر پاڑ کر۔ ہاں، نہیں جان دتا۔ ہے ہندنی سی، دیکھ لے، جگرے دی گل اے۔ ہاں۔ زمانے کجھ چنگے سی، اوہدے دنیا تھوڑی سی۔ ہاں جی۔ کیمرے والے وی ویکھ۔ دنیا تھوڑی سی اس وقت۔ محبت سی۔ یقین کر، ایتھوں وی آ گل کر، میں اپنے گھر میرے پروہنے آئے نا، تے ساری ساری رات گلاں کردے رہنا۔ تے جس ویلے سرگی لاؤنا تے میری ماں نے کہنا وی تہاڈے دماغ کھا لئے، یا ہن میں سیویاں ابالنیاں یا چول ابالنے، تھوڑے تے کھا تو نیند آ جائے۔ اینیاں گلاں، اینی محبت سی، بندے اٹھن دینا نہیں۔ ہن جوائی سامنے آئے تے آکھیا کی پکائیے؟ ہاں جی، وقت وقت دی گل اے۔ اچھا بزرگو، تہاڈی 85، 86 سال عمر ہو گئی اے۔ آہو۔ تے داڑھی اجے وی کالی۔ داڑھی تاں میں دسی نا فوٹو اپنی۔ داڑھی میری چٹی سی، قدرتی، میں تے آپ بڑا حیران دیکھ کے دسی میں پیا۔ اچھا۔ داڑھی میری، مینوں لوک کہندے وی تیری داڑھی بابا چٹی کیوں اے؟ ایہہ ہن فیر وی ادھی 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 کالی ہو گئی میرے خیال چ۔ اچھا، دوبارہ کالی ہون۔ ہاں، ایہہ خدا دا۔ چٹی داڑھی۔ ہاں۔ ہاں، دیکھ لے توں، ایہہ شک آ گیا۔ ہے کوئی بات نہیں کالا۔ اچھا، زمانے اوہ صحیح سفر اے تہاڈے ٹائم دے۔ کیا بات اے، زمانہ ہی اوہی اے، زمانے دا۔ اوہ زمانہ سی۔ اللہ دی قسم، جداں مڑا نا، ایہہ مڑے سلوار نہیں، کرتے پا کھیڈدے ہوندے۔ پتہ ہی نہیں ہوندا وی کی۔ ایہو جہی میں دنیا دیکھی۔ ایہہ اسیں کیا، ہن پتہ نہیں کوئی ہوندا۔ اچھا، ایہہ سننا اکثر بزرگاں کول سنی دا نا، اوہ 10، 12، 12 سال دے اکٹھے کڑیاں منڈے کو پتہ اکٹھے، اکٹھے کھیڈ ہوندے سارے۔ رات درگاہ شاہ ہو جانی۔ لکن میچ کھیڈنی، کانا کولی کھیڈنی، اک پلک پلی ہوندی ساڈے۔ اچھا۔ گلی ڈنڈا، اک پونچھ والی آؤن گئی، آؤن گئی، ہاں، ہاں۔ یا میڈیم بٹھا کے اتھے لک جانا۔ ہاں۔ ساڈیاں سی اس وقت دیاں کھیڈاں ایہہ سی۔ تے کڑیاں منڈے اکٹھے کھیڈدے سی۔ ہن زمانہ تاں، ہن تاں ویڈیو زمانہ، تے گھر بہہ کے جو دنیا دا گھر بہہ کے دیکھ لیا۔ مینوں اینا پتہ وی جے کہ ساڈے میلہ ہونا نا، تے جداں ساڈے اتھے میلے لگدے، تہاڈے اتھے لگدے نا پنڈ میلے۔ ساڈے لگدا سی میلے تے میری ماں نے دو دمڑیاں دینیاں۔ چار دمڑیاں، اک پیسے دے تے اوہدے پیسہ آؤندا نہیں۔ چار دمڑیاں پیسے دینے، دو دینیاں، اوہ اینی اینی مچھلی لیاؤنی نا گھر اوہناں نے کھانی۔ ساڈے میلے چ مچھلی ہوندی سی بڑی۔ تے فیر میری کھوج چ دھیلا بن گیا۔ کنیانیاں جیہڑیاں گوئیاں جوڑ کے دھیلا بن گیا، دھیلے فیر اوہدا پیسہ بن گیا۔ اینی مینوں ہوش اے۔ ہاں، ہاں، ہاں۔ پیسے توں فیر اوہدا بن گیا ٹکا۔ آنا، دوآنی، چوآنی جیہدے بن گیا روپے دا، بلے، بلے، بلے۔ جیہدے کول لکھ روپیہ ہووے، اوہ ڈھیری لاوے تے کتا چھاویں بہہ جائے گا۔ ہن تسی ڈل کسے ہی پا لو۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ فیر اوہ چاندی ہن ایس ویلے اوہ ماں جی 4000 روپے تولا ملدی، پیور چاندی ہوندی سی اوہ۔ تے گتیاں تے مولیاں کھان لئی وقت دیاں چاندیاں، کوڑی جیہی پیور چاندی، اوہدے ہور روپیے ہوندے سی۔ ہاں جی، ہن تے کہاں ہے؟ ایہہ لوہا دے کارڈ۔ روپیہ دو چاندی، ہاں جی۔ ہاں جی۔ بس اجے خیر کدھر زمانہ ہن۔ جے کتے آ نویں نے آیا تے کوٹھے لا نا سپیکر۔ ہاں، ہاں۔ میں آکھیا، یار، پچھے بندہ بولن ڈیا۔ اچھا، آہ ٹیپ ٹوپ جیہڑی، ہاں۔ ایہہ لا دینی گھر چ بندہ کوئی۔ فیر سادہ بندے ہیں۔ ایہہ میرا دوست بچپن دا۔ ہاں، ہاں۔ ہندوستان چ فلم لگی تے آکھیا پاکستان دیکھنی اے۔ تے ساڈے ویلے اوہنے غریب سی، ایہہ جیہڑیاں شیخاں دے گھر ٹی وی لیاندا، مینوں کہیا، آ تینوں فلم دساں۔ مطلب کہ وطن، وطن بس، اسیں دیکھاں گے۔ تے جے تہانوں اللہ زندگی دے۔ اچھا، بزرگو، ایہہ جیہڑی ونڈ ہو گئی، ہاں۔ پاکستان علیحدہ ہو گیا، صحیح ہو گیا کم؟ نہیں، کیا بات۔ جیہڑا اس ونڈ ہوئی اے، ونڈ تے فیر جیہڑی اے ساڈی ہونی سی، تاں اوتھے اوہ جتھے مسلمان نے گھر کٹ، اوہناں دی کوئی زندگی اے؟ ویرے زمانہ امان اکھاں چ روون دا، بھین چ اک بچے نوں پانی دا مان لیا تے پانی کی پیتا کلے۔ اجے گجرات ہے، تھوڑا سا موسم والے دکاناں مکان ساڑن ڈئے، مسجداں ساڑن ڈئے۔ ویڈیو زمانہ تھا۔ ہاں جی۔ صرف دلی علاقے وچ جیہڑے نا بابری مسجد تہاڈے سامنے، تاریخی مسجد سی بابری، ڈھا کے کئی سال جیہڑا کرتارپور بن گیا تے اوہناں نے اس ویلے انٹری میں دیکھدا سی، ایتوار نوں چھٹیاں جو نا لا کے 10 دن تے اپنے اگے کرا کے اوتھے مندر بنا دتا۔ اوتھے کہ 200 بندہ شہید ہو گیا مسلمان۔ ہن حکومت مودی دی ہے، اوہنے واجپائی سی، مندر نہیں سی بن رہیا، اوتھے سامان گل گیا سی اوہناں دا۔ کیس سپریم کورٹ چلدا، سپریم کورٹ نے جیہڑا مندر بنا تا نا، بڑا ایہنے پہلاں زور لایا بھئی تسی کرتارپور تے جنی زمین ستر دونی لے لو تے سانوں ایہہ دے دیو۔ لیکن ساڈے نہیں منے۔ ہاں۔ تے اوہنے شہید کر کے جیہڑی مندر بنا لیا کہ زندگی تے نا مسلماناں دی۔ جتھے تھوڑے آ۔ تے ملک اپنا اپنا، اتھے تہاڈی عزت محفوظ ہے، اتھے عزت محفوظ، جو مرضی کرن۔ ٹھیک ہے بزرگو، تہاڈی بڑی مہربانی۔ اچھا۔ تسی ٹائم دتا اینا سانوں، پرانیاں گلاں سنائیاں، ساڈے نال سانجھیاں کیتیاں جی۔ ہاں جی۔ تہاڈا وی بڑا شکریہ۔ ٹھیک ہے جی۔ تسی سانوں جیہڑے بزرگ ملائے، سانوں ویڈیو بنوائی ہے۔ ناظرین، اگر تسی وی اپنے وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے ہو، کسے the interview کرانا چاہندے ہو، چاہندے ہو کہ ساڈے وڈیاں دے جیہڑے پنڈ اوہ وکھایا جائے، کسے the interview کیتا جائے، جیہڑے ادھروں تہاڈے وڈے لہندے پنجابوں چڑھ کے چڑھدے پنجاب گئے، اوہناں کول پنڈ وکھایا جائے، اوتھوں کوئی یار بیلی the interview کیتا جائے، سانوں ایسے ویڈیو وچ کمنٹ کر کے سانوں دس سکدے جے۔ تے ملنے آں اک اگلی نویں ویڈیو نال، اودوں تک مینوں تے اکرم صاحب نوں دیو اجازت، رب راکھا جی۔